پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیر اقوام متحدہ دا تسلیم کیتا ہے متنازع علاقہ ہے۔ بھارت دا اندرونی معاملہ کسی بھی صورت وچ نہیں ہے۔ کشمیر ایک غیر حل شدہ بین الاقوامی تنازع دے طور دے اوتے اقوام متحدہ دی سلامتی کونسل دے ایجنڈے دے اوتے باقاعدہ طور دے اوتے برقرار ہے۔ کشمیر دے اوتے بھارت دا دعویٰ بین الاقوامی قوانین اور اقوام متحدہ دی قرارداداں دی سراسر خلاف ورزی ہے۔ مسئلہ کشمیر دے اوتے اقوام متحدہ دی قرارداداں دے اوتے عمل درآمد تک کشمیریاں دی جدوجہد ہر صورت وچ جاری رہسی۔ اقوام متحدہ دی قرارداداں کشمیریاں دے حق خود ارادیت دی توثیق کر دیں۔ 5 جنوری 1949 کو منظور کیتی جان والی قرارداداں وچ اقوام متحدہ سن کشمیریاں دا حق خود ارادیت باقاعدہ طور دے اوتے تسلیم کردے ہوئے یہ فیصلہ دیتا سا کہ رائے شماری دے ذریعے کشمیریاں دے مستقبل دا فیصلہ اقوام متحدہ دی نگرانی وچ کیتا جا سی۔ اس قرارداد دے اوتے مسئلے دے دو فریقاں سن اتفاق بھی کیتا سا، لیکن بعد وچ بھارت سن مختلف بہانے دے کشمیریوں کو انہاں دے پیدائشی حق خود ارادیت تے محروم رکھیا ہویا۔ مودی حکومت تے 5 اگست 2019 دے غیر قانونی اقدامات کشمیر دی متنازع حیثیت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکتے۔ بھارت دی تسلط پسندانہ پوزیشن اس کو کشمیر دی متنازع حقیقت کو تسلیم کرنے تھی روکتی ہے۔ بھارت تا کشمیریوں دے حق خود ارادیت تے انکار تنازع دی اصل وجہ ہے۔ اقوام متحدہ دی قرارداداں کشمیر دے مستقبل دا تعین کرنے دے واسطے صواب رائے کو لازمی قرار دیندیاں ہیں۔ دیر پا علاقائی امن تنازع کشمیر دے حل دے نال جڑیا ہویا ہے اور اقوام متحدہ دی زیر نگرانی آزادانہ اور غیر منصفانہ رائے شماری دے انعقاد دے اوتے منحصر ہے۔ بھارت کو کشمیر دے اوتے اپنی بین الاقوامی ذمہ داری کو پورا کرنا ہو سی۔ اقوام متحدہ کو اپنی قراردادوں کو برقرار رکھنے اور کشمیر میں کئی سالوں دے جاری نا انصافی دے خاتمے دے واسطے فیصلہ کن کاروائی کرنی چاہیے۔